بسم اللہ الرحمن الرحیم مارکا اساں حق دی گل کر سکیں کہیں چنگی لگے مندی لگے جو مرضی آویس لگے اساں حق آکھن تو باز نہیں آونا کیونکہ اللہ تعالیٰ حکم دیتا مارکا میں بڑی بڑی تھوڑے کی گل پہ کریں پی ٹی آئی تے اللہ تعالیٰ راضی نہیں اس ٹائم ایڈی ظالم حکومت ہے اس حکومت 20,000 تو زیادہ پی ٹی آئی دے ورکر جیلاں دے وچ بند کر رکھے تے جیلاں دی جیڑی کیپیسٹی ہے اُتے بندے رکھن دی وہ کہیں 5,000 ہے تو تے 10,000 بندے پین جتھے 10,000 ہے تو تے 15,000 ہے بندے تے بندہ چڑھے ہوئے تے یہ جڑے قیدی ہیں بے گناہ اکثریت دے انہاں دے وچ معصوم بچیاں بھی ہیں وہ کہندیاں ماما بھی ہیں کہندیاں بہناں بھی ہیں تے کہندی زندگی دا وہ سہارا بھی ہیں معصوم بچے بھی ہیں یعنی کوئی پتہ کوئی نہیں اساں کیا کرنا ہے محض اس واسطے کہ سیاست تھی پئی نہیں تو جڑے بندہ آرمی والے ہاؤس نو اگ لائیے یا جائیں بیرمتی کیتی ہے وہ تھوڑے جتنے میں ایک پریس کانفرنس سنی جس دے وچ کہیں لے 300 بندہ انہاں آکھا ہے تے کہیں لے 400 بندہ آکھا ہے کہ یار آج تو 20,000 بندہ نپ کے بیٹھے ہو نفرت دی بیج بوندے پے ہو قسم مولا دی میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے کہ او قوماں اس واسطے تباہ تھی گئی کہ ماڑے آدمیاں تے انہاں دا غصہ نہیں لاندا تے وڈے آدمیاں چھوڑ دینے یار پاکستان بنے تے کوئی جرم نہیں تھیا سارن تساں معاف کیتا ہویا کتنے وڈے وڈے تساں این آر او لیتے ہیں ارباں خرباں روپیے اس ملک دے غریباں دے یتیماں دے زکوٰۃ دے پیسے لٹ کے کھا گئے یہ وڈے وڈے جج کھا گئے کہ پوچھے انہوں نے جاؤ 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 لیکن آج غریباں دے بچے نپے گئے تھوڑی منت ہی پہ کریں لیکن کوئی آدمی انہوں تے معافی کرنے والا کوئی نہیں کیوں سیاست ہی نہیں ایک پاسو نواز شریف بیٹھا ہے دوجے پاسو زرداری بیٹھا ہے مولانا بیٹھا ہے انہاں نو خوش کریں دے پین اللہ نو خوش نن پہ کریں دے اگر اللہ نو خوش کریں نا تو یقین کرو معافی والے پاسے نہیں او مسلمانوں یاد کرو فتح مکہ دیتے میرا نبی جڑے لے مکہ دے داخل تھے تو حکم دیتا ہے اپنے صحابہ نو اوے صحابہ خیال رکھا ہے نہ کسی عورت تے ہاتھ چوائے تے نہ کسی بچے تے ہاتھ چوائے خبردار کہیں درخت بھی کاٹ چھوڑا خبردار طاقت دے نشے دے وچ مست نہ تھی وے کہندے نال ظلم نہ کرائے جڑا کوئی دروازہ بند کر دے اس دے گھر بھی نہ جائے کہ چادر چار دیواری دا تقدس پامال نہ کرائے یار یہ اس نبی دے اساں امتی ہاں ایک غلطی ہو گئی ہے بچے ہیں عورتیں ہیں ایک عورت ایتھے لاہور دی ATC کو دہشت گردی دی عدالت ایک جوان عورت آئی پتہ نہیں کہندی ماں آئی کہندی بہن آئی مارکا اس دے منہ دے اوتے نیلے رنگ دا چھاپر چاڑھا ہائے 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 ایڈا ظلم یار نال والی جیڑی سپہن نے جیڑی لیڈی کانسٹیبل ہیں یار انہاں ماسک لایا ہوا ہے اتنے انہاں سکارف کیتا ہوا ہے تو یار اس نو بھی تساں 10 روپیاں دا ماسک دیون آئی ایک اتنے سکارف دینا ہے تے مفل فیس ہو ونجا تساں اپنا اس دی شناخت پریڈ کراوا وہ ایڈا ظلم یار وہ ایڈا ظلم نہ کرو پاکستان اتنا ظلم نہیں برداشت کر سکتا سارے ہاتھ بدے ہوئے تھوڑے اگے بس کرو لیکن تساں بس کوئی نہیں کرنا لیکن اساں تو نے حق دی گل کریں دے پہن کہ ایڈا ظلم نہ کرو مارکا دعا ہے ساری کہ خدا ہدایت دے دے اساں ہور اس تو علاوہ ہور کیا کر سکتے ہیں PTI دا ورکر ہونا اس ملک دے وچ جرم بن گیا اپنا خیال رکھائے اللہ حافظ